الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمید دی آیات بگنات تلاوت کرنے دا شرف حاصل کتاب اللہ رب العزت نے ارشاد فرمایا قد افلح من تزکا فرمایا فلاح پا گیا کامیاب ہو گیا او جڑا پاک ہو گیا وَذَكَرَ اسْمَ رَبِّهِ فَصَلَّى اور جنہیں اپنے اللہ دا ذکر کیتا اور نماز پڑھی گرامی قدر حضرات اللہ کریم نے بار بار قرآن مجید ارشاد فرمایا کہ پاک ہو جاؤ اپنا تزکیہ کرو قرآن مجید اللہ فرمانے قد افلحا فرمایا وہ کامیاب ہو گیا وہ فلاح پا گیا جنہیں اپنے آپنوں پاک کر لیا جنہیں اپنا تزکیہ کر لیا آج میں ان تزکیہ کرنے والی تے پاک ہستیاں جو ایک پاک ہستی دا ذکر کرنے لگا جڑے عظیم فرما روا خلیفۃ المسلمین متقین دے پیشوا عمر ثانی حضرت سیدنا حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالی عنہ جنہوں شریعت دے اندر اسلام دے اندر تاریخ دے اندر دوسرا عمر کیا جاندہ ہے عمر ثانی جنہ دے دور نے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے دور پاک دی یاد تازہ فرما دیتی او حضرت عمر بن عبدالعزیز آپ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی نسل میں چونے ایک دن حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آرام فرما رہے دوپہر دا ویلا نیند فرما رہے اچانک آپ اٹھے اپنی اکھیاں نو ملیا اور ارشاد فرمان لگے کون ہوئے گا
جدا نام بھی عمر ہوئے گا، عمر دی نسل چومی ہوئے گا تے طریقے بھی عمر تے ہوئے گا. یعنی آپ نے خواب چ دیکھیا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا دور خلافت اسلام دا ایک زرینی دور ہے، خوبصورت چمکدار دور ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ رات نو مدینہ طیبہ دیا گلیاں چ گشت فرماندے سن تاکہ آپ نو اپنی رعایا دی خبر ہوئے کہ کسی نو کو تکلیف کو پریشانی کو ضرورت نہ ہوئے. ایک رات حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ مدینہ طیبہ دی گلی چ گشت فرما رہے، گلی چ گزر ہویا، ایک دروازے دے قریب تو گزرے تے آپ نو دروازے دے وچوں کمرے دے وچوں گھر دے وچوں کی گلاں کرن دی آواز ادھی رات ویلے آ رہی. آپ ٹھہر گئے تے بات سنی کہ کسی گھر والے کو پریشانی نہ ہوئے. کان لا کے سنیا، غور نہ سنیا تے آپ نو اندروں آواز آ رہی کہ ایک ماں اپنی بیٹی نو کہہ رہی بیٹی سویر ہون والی ہے تے دودھ وچ پانی پایا کہ نہیں. بیٹی اپنی ماں نو جواب دے رہی اماں تو ہن پتہ نہ کہ خلیفہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے دودھ وچ پانی پاون تو منع فرمایا. ماں اپنی بیٹی نو کہنے لگی کہ بیٹی دودھ وچ پانی پا لے، کیڑا عمر فاروق پہ ویکھدے نے. تے بیٹی اپنی ماں نو کہنے لگی اماں عمر فاروق نہیں ویکھدے، عمر دا رب تے پیا ویکھدا ہے نا. ادھر اندر بیٹی اپنی ماں نو ایک گلنا پہ سنا دی، یہ جواب دے رہی ادھر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے بار دروازے چو سن رہے. گھر آئے تھے اپنے بیٹے حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ نے بلایا، بلا کے فرمان لگے کہ پتہ کرو فلاں گھر کدھر. حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ نے آ کے عرض کی تھی حضور میں دیکھ کے آیا ہوں کہ بنی حلال قبیلے دے ایک شخص دا گھر ہے. فرمایا بیٹا پتہ کر اس گھر چکر لڑکی یہ کون ہے. آ کے عرض کی تھی حضور فلاں باپ دی بیٹی یہ دی ماں دا نام ہے قبیلہ بنی حلال ہے. ارشاد فرمایا جا بیٹا میں تینوں حکم دینا کہ اس بچی نال جا کے نکاح کر. میں نے انج لگتا ہے کہ اس بچی دی نسل جو اللہ ایک چمکدا ہویا ہیرا پیدا فرماوے گا. حضرت عمر فاروق دے بیٹے حضرت عاصم رضی اللہ تعالیٰ نے گئے اس لڑکی نال نکاح کیتا. اس لڑکی دے وچ ایک بیٹی پیدا ہوئی، اس بیٹی دا نام ام عاصم بنت عاصم بنت عمر فاروق بن عمر فاروق رکھا گیا. اس ام عاصم دی شادی عبدالعزیز بن مروان دے نال کیتی گئی. گرامی قدر حضرات اس ام عاصم دے وچوں پھر جڑا بچہ پیدا ہویا او دا نام رکھا گیا عمر بن عبدالعزیز. ایک تے اے پتہ چلیا کہ جدو ماں باپ بھی اولاد نو کدھر برائی دا حکم دیون تے اولاد بھی اپنے ماں باپ دی اصلاح کر سکتی ہے. اے بھی پتہ لگیا کہ بیٹیاں دی زندگی تے بیٹیاں دا کردار آئندہ نسلاں واسطے کتنا ضروری ہوتا ہے. ککر دے بوٹے نو کدے انگور نہیں لگے تے جاؤں بیچ کے کدے گندم نہیں ہوگی. جی میں دی ماں ہوئے گی جی میں دا اولاد دودھ پیوے گی او دے وچ اثرات بھی اسے ماں دے دودھ دے آمن گے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی فراست ویکھو کہ میرے نبی نے ارشاد فرما اتقوا فراست المؤمن فإنه ينظر بنور اللہ. فرمایا مومن دی فراست تو ڈریا کرو کہ تسی اکھ دے نور نال ویکھ دے ہو اور رب دے نور نال ویکھدا ہے. حضرت عمر دی فراست ایسی کہ اس بچی کو پتر جنم دے گا اور بچہ چمکدا ہویا ہیرا ہوئے گا. علماء فرما دینے کہ کچھ لوگاں دی فراست این وقت بڑی کم آئی. جدو حضرت یوسف علیہ السلام نے خرید کے تے عزیز مصر گھر لے آیا نا تے انہیں زلیخہ نے آکھیا سی کہ اے بچہ ساڑھے واسطے بڑا مبارک ہوئے گا. اگر
اگر اس اس بچے نو اپنے گھر پال لئیے تے سانو اولاد دا کم دے گا. اگر یہ بچہ اپنے گھر رکھ لئیے تے میں نو انج لگ دے اس بچے تو سانو بڑے فائدے ملن گے. عزیز مصر دی فراست کم کر گئی. حضرت یوسف علیہ السلام انہاں واسطے بڑے مبارک پیش آئے. علماء نے فرمایا کہ حضرت عمر فاروق دی فراست حضرت عمر بن عبدالعزیز واسطے. کتنی عجیب بات ہے کہ حضرت عمر فاروق نے آپ دی پیدائش تو آپ دی ماں دی پیدائش تو بھی پہلے آپ دے آمن دی پیشن گوئی کر دیتی سی. گرامی قدر حضرات، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی نسل پاک چوں حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ پیدا ہوئے. اللہ رب العزت نے بچپن تو آپ نے اس طرح دی حیات عطا کی تھی کہ بچپن جب ماں نے لے کے آنا اپنے چچا حضرت عبداللہ ابن عمر دی بارگاہ وچ. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ حضرت عمر فاروق دے بیٹے اے او سن جنہ دی تربیت مصطفیٰ نے کی تھی. آج دے دور دے مفتی بھی معتبر پر جڑا محمد عربی دے دور دا مفتی اعظم ہو گئے او عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ. حضرت عمر بن عبدالعزیز نے بچپن چاہ کے تھے اپنی امی دے چاچا جان حضرت عبداللہ بن عمر کو بیٹھ جانا. آپ نے تربیت فرمانی. عمر بن عبدالعزیز دے والد گرامی عبدالعزیز جدو مصر دے گورنر بن کے گئے نا، آپ نے اپنی بیوی نو مدینہ طیبہ خط لکھیا کہ اپنے پتر نو نہ لے تے تو بھی مصر آ جا. ماں حضرت عبداللہ بن عمر کو لائی کہ حضور اجازت ہوئے تے چاچا جان میں مصر چلی جاواں. آپ نے اجازت دیتی. ماں جب پتر نو تیار کر کے دوبارہ ملن آئی نا تے حضرت عبداللہ بن عمر نے فرمایا کہ بیٹی اپنے بیٹے نو میرے کل چھوڑ جاتے تو مصر چلی جا. ماں پتر نو چھوڑ کے مصر چلی گئی. ماں پتر نو چھوڑ کے مصر گئی نا، ادھر عبدالعزیز مصر دے باہر کھلو کے اپنے پتر دا استقبال کرن واسطے کھڑے. دیکھیا بیوی آئی پتر نہیں آیا. پوچھا بیٹا کتھے وے؟ ماں نے آکھیا کہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما نے اپنے کول رکھ لیا. باپ بڑے خوش ہوئے کہ میرا پتر ایک صحابی رسول دی پرورش سے زندگی گزارے گا. آپ نے فرمایا کہ ایڈا نیک بچہ مدینہ ہی پلنا چاہیے. آپ دا بچپن سنو تھوڑا جب میں آپ دی بچپن دی زندگی عرض کر لواں. اے او شخصیت ہے جڑی میری بڑی فیورٹ شخصیت ہے. میں بڑی درینہ میری تمنا سی کہ میں آپ دی شخصیت ہو چند جمعے پڑھاواں تاکہ میری ملت دے نوجوانوں نے اپنے اسلاف دا پتہ چلے کہ ساڑھے بزرگ ساڑھے بڑے ساڑھے اسلاف کیسے لوگ سن. سنیے حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ مدینہ طیبہ چ پلنا شروع ہو گئے. گرامی قدر میں کتابہ دے اندر پڑھیا گورنر دا پتر ہوئے زندگی مدینہ طیبہ چ گزری ہوئے. اموی خاندان دے اندر ایڈے ٹھاٹھ باٹھ والا شہزادہ ہی کوئی نہیں سی. اتنے ٹھاٹھ باٹھ سن کہ جوانی دے اندر آپ جڑی گلی چو گزر جاندے سن آپ دی خوشبو تسدی سی کئی ہفتے تک کہ گلی چو عمر بن عبدالعزیز گزر کے گیا ہے. امبر دنیا دی مہنگی ترین آج بھی خوشبو ہے جڑی اس دور چ حضرت عمر بن عبدالعزیز اپنے کپڑے نو اتنی لگاندے سن کہ آپ دے دورے چ جدو آپ نو مہر لگان واسطے دیتی جاندی سی تے آپ نو مہر نو پکڑ دے سن تے مہر لگا کے جدو چھوڑنی تے مہر دے دستے اتے امبر لگا ہوندا سی. یعنی اتنا امبر اس دور چ آپ استعمال فرما دے سن. کستوری تے امبر مہنگیاں ترین اج بھی دنیا چ خوشبوواں نے جڑیاں اس دور چ حضرت عمر بن عبدالعزیز پہن دے سن. اتنے ناز تے نام دے اندر پلن والا بچہ کہ ساری زندگی جب تک خلیفہ نہیں بنے جڑی قمیض تے کرتا ایک باری پہن لیا زندگی چ دوبارہ نہیں پہنے. قمیض اتنی لمبی پہن دے سن. عربیاں دا رواج سی کہ جڑے شاہانہ لباس پہن دے سن دا نشانی یہ ہوندی کہ کئی نوکر چاکر پیچھے قمیض پکڑ کے ٹر دے سن. عمر بن عبدالعزیز اتنی لمبی قمیض پہن دے سن. شہزادے سن کہ خادم پیچھے پیچھے چادر پکڑ کے ٹر دے سن. بعض دفعہ چادر آپ دی پیر دی چتی دے وچ اٹک جانی
تے اتنے زور دے نال آپ نے اپنی چادر کھینچنی کہ چادر پھٹ جانی، یعنی کہ جتی اتارنا بھی برداشت نہیں سن کر دے کہ میں جتی اتار کے بچوں کپڑا نکال لما، چادر کھینچ کے پھاڑ دینی۔ بعض دفعہ کتابہ چ لکھیا کہ آپ نے ایڈے ناز دے نال اس طرح چادر کھچنی کہ جتی اتر کے دور چلی جانی، نوکر نے جا کے جتی اٹھا کے پیرے چ رکھنی تے ٹھوکر مار کے پیچھے کر دینی تے ڈانٹنا نوکر نو کہ مینوں اے پرانی جتی دوبارہ کیوں پہنا رہے ہیں، ایڈے ناز والا۔ گرامی قدر حضرات، آپ دی چال دے بارے کتابہ چ لکھیا کہ جدو ٹردے سن تے نوجوان لڑکیاں ٹھہر کے صرف آپ دی چال ویکھدیاں سن تے گھر جا کے لڑکیاں آپ دی چال دی کاپی کر دیاں سن کہ سانو اونج ٹرن دی جاچ آ جاوے جویں عمر بن عبدالعزیز ٹردا ہے، ہرن ورگی چال۔ کتاب اچ پڑھیا کہ آپ دی چال دے بارے کت مشہور ہو گیا سی عمری چال، کو بڑی اچھی چال چلدا سی تے لوگ کہندے سن عمری چال چلدا ہے۔ جدو خلیفہ بنے تے سارا کچھ چھوڑیا تے دل کیتا میں اپنی اے والی ناز والی ٹور تے چال بھی چھوڑ دے ماں تے آپ اپنے غلام نو کہنا کہ جدو میں وہ چال چلا تے میں نو یاد کرایا کر کے حضور تسی ذرا ٹھیک ہو کے چلو۔ نوکر نے یاد کرانا پر آخری وقت تک آپ نے اتنی عادت ہو گئی تھی وہ چال چلن دی کہ آخری وقت تک وہ چال نہ چھوڑ سکے۔ اتنے نازاں والا، اتنے نخرے والا، اتنے ٹھاٹھ باٹھ والا اموی خلیفہ، اموی شہزادہ۔ مگر نوجوانوں آئیے ہن آپ دی سیرت ذرا دور سرا پہلو بھی دیکھیے۔ حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالی عنہ، آپ تو پہلے جڑے خلیفہ سن سلمان بن عبدالملک، آخری ویلہ جدو آیا نا سلمان بن عبدالملک دا تے آپ دی عیادت واسطے گئے، اس ویلے او دا خاص غلام قریب کھڑے تے آپ دے بارے خلیفہ نے اپنے غلام دے کانچ کو جا کھیا۔ فراست بڑی سی، عقل مند بڑے سن، ذہین بڑے سن، گورنر دے پتر سن، شہزادے دے نال زندگی گزاری سی، اموی شہزادے نال سلمان بن عبدالملک، ولید بن عبدالملک، حشام بن عبدالملک، عبدالملک والگے روگا دے نال آپ نے زندگی گزاری سی۔ گرامی قدر راجڑ ویلے سلمان بن عبدالملک نے آخری ویلے اپنے خادم نے آکھیا میرے پتر حاضر کر، میں ویکھاں اپنے بعد خلیفہ اپنے کیڑے پتر نو بنا کے جانا ہے۔ او دے بچے اس ویلے بڑے چھوٹے چھوٹے نے، نوجوانوں جڑ ویلے نمیاں قمیضاں پہنا کے تے وقت شہنشاہ بادشاہ وقت خلیفہ دے سامنے او دے پتراں نو پیش کیتا گیا تے بچیاں دی عمر اتنی چھوٹی ہے کہ بچیاں کو اپنی قمیض سنبھالی نہیں جا رہی۔ سلمان بن عبدالملک دی آنکھاں وچ اتھرو آ گئے تے کہن لگا بندہ دی ہونا چاہیے دے او دے وڈیرے ہون تو پہلے او دی اولاد جوان ہو جائے۔ اج میرا آخری ویلا آ گیا ہے تے میری اولاد میرے پتر بھی چھوٹے نہیں تے میں اپنے بعد خلیفہ کنوں بنا کے جاواں گا۔ تھوڑی دیر دے بعد اپنے خادم نو کہن لگا میرے پتراں دے سینے دے ذرا تلواراں لٹکا کے لے کے آؤ۔ نوجوانوں جدو دے پتر تلواراں لٹکا کے آئے، انہیں ویکھیا دے پتراں کولوں تلواراں بھی نہیں سنبھالیاں جا رہی ہیں، پھر رون لگ پیا تے کہن لگا میں وڈیرا ہو گیا، میری اولاد چھوٹی ہے، ہن میں جاندیاں جاندیاں کنوں خلیفہ بنا کے جاواں۔ کہن لگا کامیاب تے او انسان ہے جدے مرن تو پہلے او دی اولاد جوان ہو جائے، او دے بڑے پہ تو پہلے او دی اولاد جوان ہو جائے۔ حضرت عمر بن عبدالعزیز کولوں بولے کہ آپ نے قرآن دی آیت پڑھی، فرما تو کہنا ہے کامیاب ہوئے جدی اولاد او دے مرن تو پہلے جوان ہو جائے، پر اللہ دا دے قرآن کہندا ہے قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی۔ فرمایا اللہ دا قرآن کہندا ہے کامیاب ہوئے جڑا پاک ہو جائے۔ وہ کہنا
میری اولاد او دے مرن تو پہلے جوان ہو جائے تے قرآن کہندہ کامیاب ہوئے جڑا پاک ہو جائے وَذَكَرَ اسْمَ رَبِّهِ فَصَلَّى تے جڑا اللہ دا ذکر کرے تے نماز پڑھے اللہ تے کہندہ کامیاب ہوئے خلیفہ سلمان بن عبد الملک نے اسے بھی لکھا کاغذ دا ٹکڑا منگوایا تے اپنے خادم نو وہا کے نا تے انہیں اتے تحریر لکھی تے تحریر کی لکھی تحریر ایسی کہ میرے بعد خلیفہ عمر بن عبدالعزیز ہو گئے گا یعنی اپنی اولاد تے چھوٹی خادم نے کہنے لگا کہ کسی نے دسی نا عمر بن عبدالعزیز نے بھی نہیں دسنا کہ میں اپنے بعد خلیفہ انہوں بنا کے چلیا میں دے بارے وصیت کر کے جا رہے ہیں نوجوانوں اگلی بات سنیے ادھر سلمان بن عبد الملک فوت ہو گیا لوگ تعزیت لے آئے جدو لوگ تعزیت واسطے آئے نا تو مسجد چکٹھے کیتے گئے کہ سلمان دے بعد ہن خلیفہ کون بنے گا اٹھ کے تے اس خادم نے رکا پڑیا تے انہیں آکھا جی سارے اس بندے دی بیعت کرو یعنی ووٹ دیو کہ جنہوں خاندان وچ خلیفہ بنایا گیا ہے لوگا ہاتھ کھڑے کر کے آکھا جی سانو منظور ہے جیڑا بھی بنایا جاوے حالان لوگاں دا خیال سی کہ اموی خاندان دے سلمان بن عبد الملک دی اولاد جو کسی نے خلیفہ بنایا جاوے گا نوجوانوں سے خادم نے جدو لوگاں کو بیعت لے لئی انہیں نگاہ دوڑا کے ویکھے شہزادے سارے بیٹھے نے وچ عمر بن عبدالعزیز کوئی نہیں لوگاں بھی مسجد وچ ڈھونڈ دیاں ویکھے اور نوکر عمر بن عبدالعزیز بیٹھے نہیں انہیں جا کے قدمہ تے ہاتھ رکھے کہنے لگا اٹھو خلیفہ جی اٹھو یا کے منبر تے بیٹھ جاؤ تسی مسلمانہ دے خلیفہ بن گئے ہو ہاتھ جوڑ کے کہنے لگے میں نو پھساویں نا میں خلیفہ نہیں بننا چاہتا میں تے بڑی شہزادگی دی زندگی گزاردا رہا ہوں میں نو خلیفہ نہ بنا انہیں خلیفہ سلمان دا رکا بکھایا کہنے لگا مرن تو پہلے تیرے بارے وصیت کر کے گیا نوجوانوں عمر بن عبدالعزیز اٹھ کے منبر پہ آ کے بیٹھے جیڑا پہلا جملہ فرمایا وہ جملہ ایسی لوگوں میں خلیفہ دینے سا بننا چاہتا پر تقدیر نے بن کے لے آ کے منو ایتھے بٹھا دیتا ہے نالے فرمان لگے یاد رکھے آج کہ میں اللہ دے رسول دے فرمان دی فرما برداری کران پھر میری فرما برداری کرے آج میں اللہ رسول دا باغی ہو جاواں کہ میرے خلاف بغاوت کر دے آج نوجوانوں اتھے منبر دے بیٹھ گئے نالے روئی جاندے نے جدو آپ دی حلف برداری ہوئی نوجوانوں اس ویلے آپ شہزادے نے بڑے ٹھا والے نے پر جدو حلف برداری ہوئی جنی دولت سی منبر تو لے کے گھر جان تک گلی جو گزر دیاں ساری خیرات کر دیتی منبر تو لے کے گھر جامن تک جتنی دولت گھر جانتا انتظار بھی نہیں کیتا زندگی دی ساری دولت گلی وچ جاندیاں قربان کر گئے نوجوانوں حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالی عنہ خلیفہ بنن تو پہلے دی زندگی بھی تسا سنی تے ہن خلیفہ بنن تو بعد والی زندگی سنو بھائی تھوڑا فاصلہ رکھے سارے دوست جڑا حکومت ایس او پیز نے انہوں دے مطابق مہربانی فرماؤ تو انہوں پتہ ہے کہ حالات کیسے نے ملک دے اور کرونا وائرس یہ بلا بھی ہے تے وبا بھی ہے خود بھی بچو اپنے پیارے نو بھی بچاؤ جس قدر زیادہ تو زیادہ ممکن ہو سکتا ہے دوست احباب نال انتظامیہ نال تعاون کرو فاصلہ جتنا ایس او پیز دے تحت اور رکھ کے بیٹھو سارے دوست بھی تاکہ انتظامیہ نال مکمل تعاون فرماؤ ہن توجہ ہے جی گرامی قدر حضرات گھر آئے تھے او بندہ جڑا بڑے نازاں دا پلیا سی انہیں اپنا او شاہی لباس اتاریا ایک قمیض پہن لئی خلیفہ بنن تو لے کے موت ویلے تک زندگی ایک قمیض استعمال کی تھی نوجوانوں آپ ایک دن بیمار ہیں آپ دے بچیاں دا ماموں
آپ دی خبرگیری واسطے آیا انہیں دیکھا آپ نے بڑے گندے کپڑے پہنے نے میلے کپڑے پہنے نے آپ دی بیوی اپنی بہن نو کہنے لگا فاطمہ تیرے شوہر نے اتنا میلا لباس پہنے ہیں اے وقت دا خلیفہ ہے لوگ خبر لینا ہوندے نے پتہ لینا ہوندے نے لوگ کی آکھن گے نہ دی بیوی نہ دے کپڑے نہیں دوندی تو میری بہن ہے اپنے شوہر دے کپڑے دھو کے نویں سوٹ پہناؤ تے بیوی نے ہاتھ جوڑ لے کہنے لگی بھائی جان میں کڑے دھو کے دے ماں ای کوئی قمیض ہے اوہی دھو لیندے نے اوہی پا لیندے ایک کی قمیض انہوں ہی دھو لیندے نے تے انہوں ہی جمعہ پڑھانا آئے تے لیٹ ہو گئے ممبر تے بیٹھے تے ایک بندے اٹھ گیا کیا عمر بن عبدالعزیز لیٹ کیوں آئے ہو فرمایا وہ ایک ہی قمیض ہے نا جمعہ والا دن دھونا تے سوکدیاں دیر ہو گئی ایسے سچی دساں تے سبحان اللہ کہنا بندہ آسی اس شہزادہ جدی زندگی پہلے بھی تو سا سن چکے ہو کہ پہلے زندگی کیسی گزاردا سی کہ اتنی خوشبو لگاندا سی کہ جڑی چیز انہوں ہاتھ لگا دیندا سی او دے چو خوشبو آن دیا سن جڑی گلی چو گزردا سی کئی دن امبر دی خوشبو آن دی سی اس گلی وچو پتہ سی عمر بن عبدالعزیز گزرے تے ہن کی حالت ہے ہن حالت ہو گئی گرامی قدر حضرات ایک دن بیٹی نو بلایا ذرا میری گل سن آواز دیتی زور دے نال بیٹی نہ آئی کافی دیر انتظار کر دے رہے خادم نو کہہ لگے میری بیٹی نو بلا کے لیا بیٹی آئی تے پھر بھی کافی دیر نہ لائی پوچھا بیٹی یہ نہیں لیٹ کیوں آئی ہو بچی رون لگ پئی عرض کر دیا ابو جی دی بارگاہ چاہنا سی نا تے باپ دے سامنے بیٹیاں حیا نہ لاندیاں نے تے میرے کو دوپٹہ کوئی نہیں ابو جی میں آواز تے سن لی پر میرے کو دوپٹہ کوئی نہیں اس شہزادہ جدی حکومت اتنی بڑی ہے کہ بڑے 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 بادشاہ جدے در تے نوکر بن کے آدھے نے وہ دے اپنے گھر تک کی حال ہے گرامی قدر حضرات او عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ آپ دا خلیفہ عبد الملک بن مروان دا پتر جدہ ناسی مسلمہ ایک دن ملن آیا آپ نے کسے دسیا کہ اے کھاندہ بڑا ہے بعد لوگوں دے نا اپنے تن نو پالن والے من نو پالن والے تے تھوڑے رہ گئے نا زیادہ ہی نہیں تن پالن والے تن پرست زیادہ لوگ نے آپ نے دیکھا کدی توند نکلی ہے بڑا موٹا ہے کھاندہ بڑا ہے پیغام بھیجا کہ صبح میں نو ملن آوی ہوں صبح ملن آیا سارا دنوں کول بٹھا کے رکھا تے انہوں کچھ نہیں کھلایا تے گھر پیغام بھیجا کہ آج مسر پکاؤ مسور تے نال فرمایا کہ چند لذیذ کھانے علیحدہ پکا کے رکھو جب شام ہوئی نا تے عبد الملک بن مروان دا پتر مسلمہ اٹھ کے جامن لگا تے آپ نے فرمایا ٹھہر جا کھانا کھا لئیے تے مسور مگوائے مسر مگوائے او دے وچ روٹی بھی گھو کے نا تے انہوں رج کے کھلائی سویر دا پکھا سی انہیں پیٹ بھر کے کھانا کھا لیا جب اٹھن لگا تے فرما ذرا دوبارہ بیٹھ وہ دوبارہ بیٹھا تے وہ جڑے لذیذ کھانے بنوائے سن پھر او منگوا کے رکھے فرما ہن ابھی کھا کہنے لگا نہیں جی مینوں مزہ بڑا ہے میں مسر کھا لینے نا تے پیٹ بھر کے کھانا کھا لیا حضور ہن اے لذیذ کھانے میں کی کرم پیٹ بھر گیا نا ہن گنجائش نہیں تے فرمان لگے جدو اے دے نال پیٹ بھر جاندا ہے تے پھر اینے کھانے کیوں پکوانا ہے روزانہ جب پیٹ ایدے نال بھی بھر جاندہ ہے تے روزانہ انہیں کھانے کیوں پکوا کے کھانا ہے اصلاح بھی فرما دیتی او عمر بن عبدالعزیز نوجوان ایک دن کرے آئے نماز پڑھ کے تے آپ دیاں بیٹیاں اپنے منہ کے ہاتھ رکھ کے تے کمرے جو دوڑ گئی اپنی خادمہ نو بلا کے فرمان لگے میریاں بیٹیاں انج کیوں دوڑیاں نے خادمہ دیاں آنکھاں وچ اتھرو آ گئے
انہیں عرض کی تھی لجپالا اج گھر وچ کھاون واسطے کچھ نہیں تے بیٹیاں نے پیاز کھا کے اپنے پیٹ بھرے نے تے بیٹیاں اٹھ کے دوڑ پیاں نے ساڈے منہ دی بو دے نال ابو پریشان نہ ہو جان کیونکہ منہ دے وچ بو دی بدبو آ رہی ہے پیاز دی بدبو آ رہی ہے حضرت عمر بن عبدالعزیز نے بیٹیاں نو بلایا تے سر تے پیار دے کے فرمان لگے بیٹیوں کیا تانوں اے چنگا لگے گا کہ تسی دنیا تے لذیذ کھانے کھاندی آئے ہو تواڈے ابو نو لوگ پکڑ کے دوزخ وچ گھسیٹ کے لے جان بیٹیاں دیاں چیخاں نکل گئیاں نوجوانوں اے عمر بن عبدالعزیز نوجوانوں جڑا اپنے وقت دا شہزادہ سی بڑے نازاں والا ادو دے گھر وچ کھاون واسطے بھی کچھ نہیں نوجوانوں آپ دے کول ایک خچر سی ایک خادم سی سارا دن اپنے خادم نو کہنا جا خچر بازار لے جاؤ ایدے تے جا کے مزدوری کر کے آؤ نوجوانوں جڑے ویلے شام نو خادم پیسے لے کے آؤندا ہے او دے نال اپنے گھر دا خرچہ کر دینے ایک دن خادم نو فرماندے نے تیرا کی حال ہے کہ ہاتھ جوڑ کے کہنے لگا تہاڈے میرے خچر دے علاوہ سارے ٹھیک نے تہاڈے میرے تے خچر دے علاوہ سارے باقی سارے ٹھیک نے نہ میں ٹھیک ہاں نہ تسی تے نہ خچر ٹھیک ہے انہوں آزاد کر دیتا آزاد کر دیتا اے او عمر بن عبدالعزیز دے گھر دا اے عالم ہے تے لوگاں واسطے کیے گورنر نے خط بھیجا انہاں کہ سرکار اینی دولت کٹھی ہو گئی ہے مال دے اندر کہ کتنے خرچ کریے آپ نے فرمایا کہ سارے صوبے میں دولت تقسیم کر دیتی جائے سارے صوبے میں دولت تقسیم کر دیتی گئی پھر خط ہے گورنر دے حضور اینی دولت ہے کہ سمجھ نہیں آ رہی کتنے خرچ کریے آپ نے ارشاد فرمایا غریباں چ ونڈ دیو خط آئے کہ لجپال غریباں چ ونڈ دیتے دولت اجے بھی بے شمار ہے فرمایا جڑے کنوارے نے شادی نہیں کر سکتے پورے ملک چ انہاں سارے دی شادی سرکاری خرچے تے کر دیو تے حق مہر بھی اسی دیواں گے خط آئے کہ سرکار سارے ملک دے کنوارے بچیاں دی شادیاں ہو گئی ہیں دولت اجے بھی بڑی ہے دولت اجے بھی خزانے چ بڑی ہے فرما پورے ملک دے اندر جیڑا مقروض ہے جنہیں قرضہ دینا ہے او دا خرچہ او دا قرضہ سارا حکومت والو ادا کر دیو خط آئے سرکار سارے ملک ایک بھی مقروض نہیں رہا سارے دے قرضے ادا کر دیتے نے دولت خزانے چ اجے بھی بڑی موجود ہے فرمایا انج کرو سارے پیسے دی گندم تے اناج خریدیا گیا عرض کی تھی ہن کی کریے فرمایا جا کے پہاڑاں تے سٹ دیو میرے دور چ کو پرندہ تے جانور بھی بھوکا نہیں رہنا چاہیے بولیا جے سبحان اللہ میرے دور چ کو پرندہ تے جانور بھی بھوکا نہیں رہنا چاہیے جس دن خلیفہ بنے لوگاں ویکھیا بکری تے بھیڑیا کٹھے پانی پی رہے سنی ماں دا پتر بولے سبحان اللہ بھائی بگیاڑ بھیڑیا بکری نو کھا جاندہ ہے درندہ ہے او دا کام ہی او دی خوراک ہی بکری ہے گوشت خور جانور ہے خلیفہ بنے تے بکری تے بگیاڑ نو لوگاں نے کٹھیاں پانی پیندہ ویکھیا ایک دن بگیاڑ ایک بکری نو کھا گیا لوگ آکھے لگتا عمر بن عبدالعزیز فوت ہو گئے پتہ کرایا گیا تے پتہ لگ گیا کہ آج ہی فوت ہو گئے وہ جدے دور چ بگیاڑ تے بکری کٹھے چار دے عدل تے انصاف والا پڑھا قرآن بار عالم ہے کہ دولت کتنی ہے خزانے دے اندر تے گھر وچ کی عالم ہے مہمان آئے تے چراغ بجھ گیا اٹھ کے آپ چراغ جلایا تے مہمانہ عرض کی تھی حضور تسی وقت دے خلیفہ ہو اتنے خادم نے حکم کرو کسی خادم نو کہ چراغ جلا دے وے
جواب سنو تے اب میں جمعہ صرف اس واسطے نہیں پڑھایا تسی لذت لے کے چلے جاؤ میرا دل کردا میں کئی جمعے حضرت عمر بن عبدالعزیز دی شخصیت پڑھاواں تاکہ میرے تے تواڈے تے انہاں دیاں زندگیاں دا رنگ چڑھ جاوے عرض کیتی کہ سرکار خادم نو فرما دیندے چراغ جلا دے وے اسی تے چاہنے ہیں ساڈا سارا کام دوسرے کرن ساڈی شان تے فرق پہ جاندا ہے نا اسی اپنا کام بھی کر لئیے تے چراغ جلا کے تے ہس کے فرمان لگے جدو چراغ جلاون واسطے اٹھیا سا نا ادو بھی عمر بن عبدالعزیز سا تے جدو چراغ جلا کے بیٹھا وا ادو بھی عمر بن عبدالعزیز سا منو کی فرق پہ ہے وہ جڑا وقت دا خلیفہ تے اتنی دولت جدے خزانے دے اندر ایک کوئی جانور بھی رات نو بھوکا نہیں رہندا اس عمر بن عبدالعزیز دے اپنے گھر دا عالم ہے کہ گھر والے کھانا بنا کے رکھ دیندے نے ڈھک دیندے نے جدو رات ادھی ویلے کدرے فارغ ہوندے نے نا سلطنت دے کماں تو تے رات گھر ہوندے نے تے ڈھکن اٹھا کے تے چپ کر کے کلے بیٹھ کے وہ کھانا کھا لیندے نے کسی نے اٹھاندے بھی نہیں کہ میرا کھانا گرم کر دے تازہ کھانا بھی نہیں بنواندے شام نو جڑا بنیا ڈھک کے رکھ دیتا جاندا ہے اٹھ کے وہی کھا لیندے نے گرامی قدر حضرات او حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالی عنہ سنیے قرآن تسی سبحان اللہ جو فرمائی نہیں میں بھی نہیں تو انہوں چھیڑنا کیونکہ میرا دل کردہ میں جڑا پیغام دینا چاہنا وہ پیغام سن کے جاؤ اللہ نے قرآن فرمائی اللہ یأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون اللہ فرما اللہ تو انہوں حکم دیندہ عدل بھی کرو تے احسان بھی کرو عدل بھی کرو تے احسان بھی کرو اور جوانوں انہوں نے ایسے عدل کیتے کہ بھیڑیا تے بکریاں کٹھیاں انہوں نے دور چ پانی پی دیاں رہیاں جدو خلیفہ بنے تے حضرت عمر فاروق دے پتر نو خط لکھیا تے عرض کر دینے میں نو ذرا دسے آج خط لکھ کے کہ حضرت عمر فاروق حکومت کی میں چلان دے سن میں بھی یوں میں چلانی ہے آج ساڑھا کی حال ہے آج ساڑھے حکمرانہ دا مسلمانہ دے حکمرانہ دا کی حال ہے میں تو انہوں آج دساں ریاست مدینہ کنو کہہ دے رہے تے جڑا ریاست مدینہ دا خلیفہ ہوئے وہ کیسا ہوندہ ہے ریاست مدینہ اودو بندیاں نے جدو خلیفہ عمر فاروق تے عمر بن عبدالعزیز ورگے ہومن جتھے کوئی جانور بھی رات نو بھوکا نہ سوئیں میرے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا بلکہ حضرت عمر فاروق دا قول آپ فرما دیں جدو حکمران چرن تے چگن لگ پہنا پھر عوام بھی چرن تے چگن لگ پہندی ہے یعنی جدو رشوت دا دور عام ہو جائے حضرت شیخ سعدی رحمت اللہ علیہ فرما دیں جدو حکمران ایک انڈا ظلم دا کھاوے گا نا ظلم کر کے ایک انڈا کھاوے گا تے او دی رعایا تے او دا لشکر ہزارہ مرغے ظلم کر کے کھامن گے گرامی قدر حضرات جدو حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالی عنہ خلیفہ بنے نا تے حضرت عمر فاروق دے پوترے حضرت سالم بن عبداللہ بن عمر نے خط لکھیا تے خط لے کے ارشاد فرما دینے یاد رکھی حکمران بازار دی طرح ہوندہ بازار دی طرح بازار چ او چیز چل دی ہے جدی قیمت چنگی ہوئے جدی لذت ٹھیک ہوئے اچھا بولے آجے عمر فاروق دے پوترے دا پیغام کی تھی آپ نے فرمایا کہ حکمران بازار دی طرح ہوندہ ہے تے بازار دے وچ او چیز چل دی ہے کہ جدی قدر زیادہ ہوئے آپ نے فرمایا کہ بادشاہ بھی ایسے صفت دا حامل ہوندہ جے بادشاہ ہوئے گا نہ لالچی تے بازار چا لالچی بکے گا جے بادشاہ ہوئے گا نا خیانت کرنے والا تے بازار چ بھی خیانت ہی ہوئے گی
جے بادشاہ ہوئے گا نا عدل تے انصاف کرنے والا، پھر معاشرے چ بھی عدل تے انصاف ہوئے گا، کیونکہ بازار چ اوہی چیز وک دی ہے جدی قیمت چنگی ہوئے، قدر ٹھیک ہوئے۔ اونا لوگاں نے انج اپنی خلافتہ چلائیاں، اے سن امیر المومنین، اے سن لوگ جنہاں نے مدینہ طیبادیاں ریاستان دی بنیاد رکھی۔ شہزادہ بنن تو پہلے نا ایک دن آپ وقت خلیفہ سلمان بن عبد الملک دے نال گئے کسے سفر تے جننے قافلے دے لوگ سننا انہیں جتھے پہنچنا سی اتھے اپنے اپنے خیمے بھیج دیتے، آپ نو یاد نہ رہا کہ میں بھی خیمہ نال لے کے جاواں۔ جدو منزل تے پہنچے سارے اپنے اپنے خیمے لگوا لے تے اپنے اپنے خیمے چلے گئے۔ سلمان بن عبد الملک نے پوچھا کہ عمر بن عبدالعزیز دا خیمہ کیڑا ہے؟ لوگ آکھیا حضور انہوں نے خیمہ لے انہوں یاد نہیں رہا، پتہ کراؤ کتھے نے؟ پتہ کیتا درخت دے نیچے بیٹھ کے رو رہے نے، بلا کے تے وقت دے خلیفہ سلمان نے پوچھیا کیوں رو رہے ہو؟ فرمایا میں نے خیمہ لے انہوں یاد نہیں رہا تے سارے اپنے خیمے چنے تے میں رو رہا، میں نے قیامت دا دن یاد آ گیا ہے۔ اتھے چھوٹا جا سفر ہے تے جنہیں اگے خیمہ نہیں بھیجیا انہوں باہر بیٹھنا پہ آئے، اتھے بھی جنہیں اگے کچھ نہ بھیجیا۔ قیامت نو دن کی سلوک ہوئے گا جنہیں اگے کچھ نہیں بھیجیا۔ پڑھا قرآن نہیں بول دے تسی آج سبحان اللہ، سوچ دے ہو گیا سی صاحب کیڑے پینڈے پالیا، پر میں چاہنا کہ تسی میرے پیغام سن کے پھر انہوں اگے بھی پہنچایا جس دن۔ اللہ نے رجاء فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ اللہ فرماتا ہے ایمان والے سوچ اگے کی بھیجنے ہیں، وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ، ہر جان اے دیکھے میں اگے کی بھیج رہے ہوں۔ لے چلا پیرے باہو دے دربار ہوتے، توڑا ذوق بھی ہو جائے تے میرا خوف بھی دور ہو جائے۔ عارفان دے سلطان نے دا رنگ ساری تقریر دا ایک جملے چ بیان کر دیتا تے آپ ہی رجاء فرما دینے ادی لعنت اس دنیا تے تے پوری دنیا دارا او جنا را مالک دے اے خرچ نہ کیتی او لین غضب دیا مارا او پیوا کولو اے پتر کو ہاوے پٹھ دنیا مکارا او جنا ترک دنیا دی کیتی باہو او یو لیسن باغ بہارا۔ بس بھئی وقت تھوڑا بیٹا پیرے باہو فرماتے نے ادھی لعنت دنیا ہوتے تے پوری دنیا دارا جنہ راہ مالک دے خرچ نہ کیتی لین غضب دیاں مارا ہوں پیوان کولوں پتر کو ہاوے۔ تسی بیخ دو نا اخباراں چلو پڑھ دیو نا باپ نے پتر نو قتل کر دیتا دولت واسطے، پتر باپ نو مارے پیوان کولوں پتر کو ہاوے پٹھ دنیا مکاراں ہوں پر جنہ ترک دنیا دی کیتی باہو او یو لیسن باغ بہاراں ہوں۔ علامہ اقبال نے فرمایا سی آپ نے فرمایا آ تجھ کو بتاؤں، فرماتے نے آ تجھ کو بتاؤں میں تاریخ امم کیا ہے، آ میں تاریخ تینوں امتان دی تاریخ دساں۔ فرماتے نے آ تجھ کو بتاؤں تاریخ امم کیا ہے، آپ ارشاد فرماتے نے کہ شمشیر و سنا اول طاؤس و رباب آخر۔ فرماتے نے جدو قومت ترقی کر دیا کہ انہاں دا اول انہاں دی ابتدا کی ہوندی ہے شمشیر و سنا تلوار انہاں دے ہاتھے چوندی ہے تے جدو انہاں دے اختتام دا ویلا آندا جدو انہاں دے زوال دا ویلا آندا ہے طاؤس و رباب آخر، پھر انہاں وچ ساز میوزک ہوندا ہے آخری دور وچ۔
جدو کسی قوم دے ہاتھ چ تلوار ہوئے سمجھ لو عروج وال جا رہی ہے تے جدو انہاں دے نوجوان کنا دے وچ ہیڈ فون لگا کے راتاں نو گانے سنن نا تے پھر سمجھ جاؤ کہ اس قوم دے زوال دا ویلا آ گیا۔ گرامی قدر حضرات، حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالی عنہ دے دور پاک دے اندر ایسا دور سی کہ آپ دی بیوی کہندیاں نے کہ آپ جدو رات نو اٹھ کے روندے سن نا تے مینوں انج لگدا سی کہ اج نہ سویر نہیں ویکھنی، اتنا خوف الہی چ رات نو روندے سن۔ مہمان آیا تے مہمان کہندا کہ میرا بستر رات نو نیچے والی منزل تے لگایا گیا تے عمر بن عبدالعزیز اوپر والی منزل تے سن۔ کہندا میں ویکھیا کہ رات نو میں سینے چ لیٹیا تے پانی میرے تے ٹپکے، میں ویکھیا بارش آ گئی۔ کہندا آسمان وال ویکھیا تے کوئی بارش نہیں، کوئی بدل نہیں، تارے نکلے نے۔ کہندا میں ویکھیا تے پرنالے وچوں پانی پہ ڈگدا، میں دوڑ کے جا کے سیڑھیاں چڑھ کے ویکھیا تے اے پانی نہیں، عمر بن عبدالعزیز سجدے چ پہ روندے نے تے انہاں دے اتھرو نیچے پہ ڈگدے نے۔ اے وقت دے خلیفہ دا حال ہے۔ آسان ساڑھے وڈے تے ساڑھے اسلاف، آسان جنہاں نے مدینہ طیبہ دی ریاست دیاں بنیاداں رکھیاں سن، ساری ساری رات خوف الہی چ روون والے نوجوانوں، آج تو کہ وقت ہو گیا، میں انشاءاللہ لذیذ کوشش کراں گا کہ اگلے جمعۃ المبارک نبی اسی حضرت عمر بن عبدالعزیز دیاں گلاں کریے۔ میں انشاءاللہ آپ دی سیرت طیبات اتنا مواد کتابت اندر کہ میرا جی کر دا کہ میں آپ دی سیرت طیبات پھر انشاءاللہ العزیز کو تھوڑی مفصل گفتگو عرض کراں۔ اللہ دی بارگاہ چاخر تے دعا اللہ کرے ساڑیاں زندگیاں تے انہاں دیاں زندگیاں دا رنگ چڑھ جائے، اللہ کرے کہ ملک پاکستان نو اللہ اونج دی ریاست مدینہ دے سائے چ جگہ نصیب فرما دے۔ آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔